نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس نواسے دی عظمت شان مقام مرتبہ بلند ہے اللہ کریم نے جڑا عطا کیتا ہے اس لیے دازی کہنے ہیں جس کو دھوکے سے کوفے بولایا گیا پڑھ لو ذرا نال مل کے ان ہستیاں نو سلام عرض کر لئیے جس کو دھوکے سے کوفے سارے نہیں بے پڑھ دے ذرا سارے شامل ہو جاؤ جس کو دھوکے سے کوفے بولا یا گیا جس کے بھائی کو زہر پیلا یا گیا جس کا جنت سے جوڑا مانگا یا گیا جس کو دوش نبی پر بیٹھا یا گیا پڑھو ذرا جس کو دوش نبی پر بیٹھا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر اس حسین ابن حیدر پہ لاکھ نور عین پیغمبر پہ لاکھوں سلام نور عین پیغمبر پہ مالک نہر کا سر پہ لاکھوں سلام مالک نہر کا سر پہ لاکھوں سلام چھوٹا جا متبہ نہیں امام حسین دو جس کا جھولا فرشتے جھولا تیرے گے جس کا جھولا لا تیرے گے لوریاں دے کہ نوری سولا تیرے گے لوریاں دے کہ نوری سولا تیرے گے جس کو کندھوں پہ آقا بٹھاتے رہے اس شہیدوں کے افسر پہ اس شہیدوں کے افسر پہ اس حسین ابن حیدر پہ اس حسین ابن حیدر پہ جو جوانان جنت کا سالار ہے جو جوانان جنت کا سالار ہے پڑھو ذرا جو جوانان جنت کا جس کا نانا دو عالم کا سردار ہے جس کا نانا دو عالم کا سردار ہے جس کے بچوں کو پیار سے رولا یا گیا جس کے بچوں کو پیار سے رولا یا گیا جس کی گردن پہ خنجر چلا یا گیا جس کو بیٹھے بٹھا ستایا گیا کر لیا نوش جس نے شہادت کا جام کر لیا نوش جس نے شہادت کا جام اس حسین ابن حیدر پہ اس حسین ابن حیدر پہ
امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت عظیم شہادت ہے. بندے کہندے کیوں ذکر حسین کر دیو, کیوں شہادت حسین کر دیو, کیوں تذکرہ شہادت حسین کر دیو. کیا شہید تھوڑے تاریخ اسلام دے اندر اور بڑا زیادہ شہید نے؟ میں کیا شہید تاغن تاریخ اسلام دے اندر, پر نواسہ رسول جیسی شہادت نہیں ملتی. حضرت جگر گوشہ بطول جیسی شہادت نظر نہیں آندی, کیونکہ جڑا وڈا مرتبہ وے اتنا زیادہ انعام ہے, اتنا زیادہ شان ہے. نبی پاک نے فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے, فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر خیرات کرو. صحابی دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے. میری گل نہیں, اللہ دے حبیب دا فرمان ہے. حضور نے فرمایا صحابی مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر کرو, ایدی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے, کیونکہ صحابی دا تھوڑا جنا عمل بہت زیادہ اجر رکھدا ہے. اسی طرح شہادتاں اور بھی نے. ایک پلڑے دے اندر حسین ابن علی دی شہادت رکھو, دوسرے پلڑے دے اندر لکھاں تے کروڑاں شہادتاں رکھ لیاں جان تے عدل دی تکڑی نال تول لیا جائے, کلے حسین دی شہادت کروڑاں شہادتاں تے فضیلت لے جائے گی. یہ نواسہ رسول نے, جگر گوشہ بطول نے, انہاں دی عظمت بلند ہے. اسی طرح جیویں امام دی فضیلت شان بلند ہے, تے جنہ امام نو ستایا, امام تے ظلم کیتے, انہاں نو سزا بھی وڈی ملے گی, دردناک ملے گی. عجیب گل ہے, ہوگی صاحب بندے یزید دی وکالت کر دیں, کہن دیں یزید بری ہے. جس کنویں دے اندر, توجہ ذرا رکھنا سمجھ جاؤ اگر بعد آسانی گل ہے, جس کنویں دے اندر حضور نے اپنا لعاب مبارک ڈالیا, کھانا تے سی مٹھا تا ہونا ہی سی, حضور دا لعاب جیوں گیا ہے, اس خو دی جڑا بندہ توہین کرے او دا ایمان نہیں رہندا. کنویں دے وچ جڑا لعاب جی دے حضور ڈالیا ہے, اس خو دی توہین کرن والے دا ایمان نہیں رہندا. جیڑا بندہ حضور دی کمیز مبارک دی توہین کرے جڑی جسم رسول دے نال لگی ہے, او دا ایمان نہیں رہندا. جیڑا چمڑا حضور دیاں قدماں نال لگی ہے, جیڑا انہاں نالین دی توہین کرے او دا ایمان نہیں رہندا. تے جس یزید بدبخت نے نواسہ رسول نو تڑپایا, ابن زیاد ابن سعد شمر خالی, جنہاں حضور دے خاندان دے ایک ایک کر کے ساتھیاں نو میدان کربلا دے اندر شہید کیتا ہے. کربلا دے میدان دے اندر حضور دے خاندان پورا ذبح کر دیتا. جیڑا انہاں دے ایمان نو کامل سمجھے انہوں اپنے ایمان دی شک کرنی چاہیے. انہاں حضور دی آل نو تڑپایا. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاندان نو تڑپایا. اسی تے حسین ابن علی نو سلامی پیش کرنے آؤں, انہاں دیاں قربانیاں, انہاں دیاں عظمتاں نو ہمیشہ سلامی پیش کرنے اور کہنے آؤں کلمے دے وارثانو شامل ہو جاؤ ذرا. کلمے دے وارثانو ساڈا محبت نال عقیدت نال میرے لئی نہیں, انہاں ہستیاں دی عظمتاں نو مد نظر رکھ دے آیا ذرا سلام پیش کر لو. کلمے دے وارثانو ساڈا جنت دے مالکانو, جنت دے مالکانو ساڈا ہووے, جنت
دے مالکانو ساڈا ہویال جیڑیاں وی کربل دی ریت یتے اونا تلاوتانو ساڈا کلمے دے وارثانو ساڈا مل کے ذرا پڑھ لو کلمے نبی پاک صاحب لالاک دے اس نواسے نے دین دی عظمت لئی دین دی سربلندی لئی تن من دن قربان کیتا ہے عظمت ناموس رسالت دی دفاع لئی دین اسلام لئی تن من دن میدان کربلا دے اندر قربان کیتا ہے کربلا دے میدان دے اندر ایک ایک کر کے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ دے امام حسین دے ایک ایک کر کے ساتھی شہید ہو گئے ایک ایک کر کے امام دے ساتھی میدان کربلا دے اندر اسلام دی عظمت لئی بقا لئی اپنیاں جاناں دے نذرانے پیش کر گئے قربان ہو گئے میدان کربلا اندر اسلام دی عظمت لئی بقا لئی اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے پیاسا امام کربلا اندر پانی بندے کون حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے حسین تواڈی عظمت نو لکھاں تے کروڑاں سلام میدان کربلا اندر جتھے تک میں بیان کر چکی ہوں پچھلے جمعے کہ شہزادہ علی اکبر شہادت دا جام نوش کر گئے انا للہ و انا الیہ راجعون اسلام دی عظمتوں بقاتوں تن من دن قربان کر گئے امام خیمیہ دے اندر نے سیدہ زینب آ گئیاں عرض کر دیاں نے ویرا اصغر نو لے جاؤ شاید کسی اولاد والے نو ترس آ جائے دیکھو نا زبان باہر آ گئی ہے خشک ہو گئی ہے پیاس نل فرمایا زینب یہ تیرا خیال ہے انہاں ترس آئے گا اگر انہاں ترس آنا ہوندا اکبر دی جوانی تے آ جاندا قاسم دی جوانی تے آ جاندا عباس دی جوانی تے آ جاندا انہاں ترس نہیں آئے گا انہاں دے دل و دماغ تے دنیا دی دولت چھا گئی ہے اے آل رسول دا حیات تے ادب بھول گئے نے احترام بھول گئے نے انہاں نو حیا نہیں حضور دے خون دا بالآخر اتمام حجت لئی چلو بھائی لے جاؤ امام نے چکیا کربلا دے میدان اندر آئے امام عالی مقام دا امتحان سی ورنہ امام فرات نو اشارہ کر دے ساڈا عقیدہ ایمان ہے فرات قدمان دے وچ آ جاندی بدل آ جاندے می وس جاندا چشمے جاری ہو جاندے امام نے میدان کربلا دے اندر امام حسین دا امتحان ہے اس لئے یزیدیاں نو کیا بیعت دا مطالبہ میرے نالے یہ معصوم دا کی قصور ہے سوال تا پانی دا سی لیکن ظالمہ ظلم دی اخیر کر دیتی حرمل بیمان لے نشانہ بن کے تیر ماریا شہزادہ علی اصغر دے حلقوں آر پار ہویا اولاداں والے ہو اسی اپنیاں اولاداں نل پیار کر دیاں اپنیاں اولاداں نل محبت کر دیاں ذرا امتحان دیکھنا امام دا جگرا وکھنا کربلا دا میدان
61 ہجری ہے 10 محرم ہے سوال پانی دا سی جواب تیر دے نال دتا گیا حلقوں آر پار ہو گیا شہزادہ علی اصغر نے ہجکی لئیے امام نے تیر کھچیا خون دا فوارہ نکلیا پھٹ گئے جگر پہاڑاں دے پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گئے عرش خدا دا علی اصغر دیکھ نازک حلقوں جد نکلیا خون فوارا امام عالی مقام نے پتر نو سینے دے نال لایا اسی ٹیکے دی تکلیف بھی اولاد تے برداشت نہیں کر دے ادھر تیر لگائے تے میدان کربلائے پتر نو سینے نہ لایا آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا صدقے لال میرے اج جگ تو ٹر چلے ہوئے ترے آیا لائق نہیں سی اصغر تیرے انہ بے دینان دا پانی دادی کول نہ جا کے دسی اصغر خال وگایا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ امام خیمیاں دے قریب آئے قدماں دی آہٹ اندر شہزادیاں سماعت کی تھی سیدہ سکینہ اپنی پھپھو عرض کر دیا نے پھپھی جان میرا ویر روندہ گیا سی چپ ہو کے آیا ہے لگدہ پانی مل گیا ہے امام دیاں کنہ دے اندر آواز پئی فرمایا سکینہ فرات دا پانی نہیں تیرا ویر حوض کوثر دے جام پیا پیندے بالآخر انا للہ و انا الیہ راجعون سب دیاں زباناں تے جاری ہے معصوم دا لاشا شہزادیاں دیاں ہتھاں دے اوپر ہے کدی کسے شہزادی دی گود اندر کدی کسے دی گود اندر میدان کربلا آئے حضور دی آل دے اتے کیسے کیسے امتحان نے اور امام نے اپنی جان دا ارادہ کیتا ہے کی دیکھیا ایک ڈاچی سوار خیمیاں واللہ رہی ہے فرمایا ڈاچی سوارا رک جا ٹھہر جا تینوں نہیں پتا اہل بیت اتار دیاں شہزادیاں انہاں خیمیاں دے وچ موجود نے کہندا حسین ابن علی دا پیغام لے کے آیا انہاں دی بیٹی سیدہ صغرا فاطمہ دا پیغام لے کے آیا جدو امام نے تحریر کھولی تحریر امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تحریر کھولی امام دیاں اکھاں اشک بار ہو گئیاں امام عالی مقام دیاں اکھاں اشک بار ہو گئیاں تحریرے گئے ابو جان مینوں تہاڈی یاد بھی ستاندی ہے ابو جان مینوں اصغر دی یاد بھی ستاندی ہے اکبر مینوں لین نہیں آیا میں تے کپڑے بنا کے رکھے نے اصغر دے کپڑے انجی کتاباں دس دیاں انجی تحریر ہے امام دیاں اکھاں بھر آئیاں جدوں شہزادہ علی اکبر علی اصغر دا تذکرہ پڑھے اکھاں بھر آئیاں فرمایا پیغام لے کے آنا لیا واپس چلا جاؤ آؤ دیکھ اکبر دا لاشا پی آئی آؤ دیکھ عباس دے بازو قلم ہو گئے میرا اصغر شہادت دا جام پی گئے جایا کھین سغرات آئی اسا کربل جو کلٹائی جایا کھین سغرات آئی اسا کربل جو کلٹائی تے قربان ہوئے سب اصغر اکبر ہن باری حسین دی آئی تے باغیاں باغ اجاڑیا میرا کوئی پھل نظری نہ آوے کربل دی اس سختی اندر من صغرا تیری یاد ستاوے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امام نے ان خیمیاں جا کے اپنی تیاری شروع فرمائیے سارے خیمیاں دے اندر
آخری سلام ہوندا پیے امام عالی مقام آخری سلام پہ کر دیں بیمار زین العابدین نے جانا چاہیا سینے نہ لا لیا فرمایا پتر تیرے تو میری نسل چلے گی تو زندہ سلامت رہے آن والیاں نسلاں تک حسین دا پیغام پہنچا دیں اے پردے دار بیبیاں نے انہاں نوں بائی حفاظت مدینے لے جائیں انہاں اندر ایک میری امشیر بھی ہے مولا علی دی بیٹی بھی ہے تیریاں ماواں بھی نے حضرت شہر بانو تے ام رباب بھی نے تیریاں بہناں بھی نے اے اہل بیت دیاں شہزادیاں نو مدینے لے جائیں تے جدو روزہ رسول تے جائیں ہاتھ بن کے میرا سلام عرض کر دیں عرض کری نانا جی رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملون دیتا نانا پاک دی پاک دستار تے مسا داغ حسین نہیں آن دیتا میدان کربلائے امام عالی مقام سارے خیمیاں دے اندر آخری سلام وصیتاں کر دے آندے پینے ای خیمہ رہ گیا ہے امام دی امشیرہ دا خیمہ ہے سیدہ زینب دا خیمہ ہے جیدہ امام نو بڑا پیار ہے جیدہ بڑا حیاء ہے جن دے نل بڑی محبت ہے امام آخری سلام کرن لئی جیدہ اس خیمہ پاک دے اندر داخل ہون لگے 7 سال دی امام دی بیٹی ہے جن دا نام سیدہ سکینہ ہے امام دا بلو پکڑ کے کہندیاں لیں اس خیمے دے وچ جانا اس گل دی دلیل ہے ہن تسی وی تیاریاں کر لیاں نے ویر اکبر گیا ہے میں صبر کیتا واپس نہیں آئے میں کیا سن مسلح نو ویر کہہ لیا کرانگی چاچو عباس گئے اس خیمے تو اجازت لے کے واپس نہیں آئے میں کیا چاچو محمد بن حنفیہ نو چاچو کہہ کے پکار لیا کرانگی ابو جان اصغر گیا ہے میں کیا کسے سہیلی دا ویر اٹھا کے کھیڑ لیا کرانگی میں نو ہر رشتے دا جوڑ نظر آیا باپ دے رشتے دا جوڑ نظر نہیں آیا ابو جان تواڈے جان تو بعد میں یتیم ہو جاوانگی اولاداں والیو تیاں نو باپا نال بڑا پیار ہوندا ہے بڑی محبت ہوندی ہے اہل سنت دے عالم تے یہ گل بھی بیان کر دین کہ امام نے جدو خیمے کربلا چلائے اس تو بعد ایک دن اہل بیت دیاں شہزادیاں نو فرمایا سکینہ نو ذرا کلیاں سون دی عادت ڈالو اے میرے سینے تے سر رکھ کے لیٹ دیئے انہوں کلیاں سلان دی عادت ڈالو امام جان دے سن اے میدان کربلا اے تے شہادت ہو جائے گی میری بیٹی سینہ تلاش کرے گی سکینہ نو میرا سینہ نہیں ملے گا میدان کربلا آج جدو پلو پکڑ کے کیا ابو جان تواڈے جان تو بعد میں یتیم ہو جاوانگی میں ابو کہہ کے کشنوں پکارانگی امام زمین تے بہ گئے سینے دے نال آئے فرمایا دیئے صابران دی اولادیں صبر دا مظاہرہ کر غریب الوطنی ہے میدان کربلا امتحان ہے سلطان صاحب فرماندے نے انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے تے کانکھ جنان تو بھارے تاڑی مار اڈالا باغو اسی آپ ہی اڈن ہارے صبر دی تلقین کر کے امام خیمے دے اندر گئے سیدہ زینب اکسی بطول ماں دی تصویر امام دی ہمشیرہ عمر وچ چھوٹی ہے لیکن پیار ماما منگوں کیتا ہے فرمایا زینب آخری ملاقات لو زیارت کر لو سیدہ دیاں اکھاں بھری
بھریاں آئیاں لے صندوق کھولیا وچوں دستار کڈی جڑی معراج تے حضور پہن کے گئے سن امام دا متھا چومیا جدوں دستار سر تے رکھی آسمان دیاں اوراں وی رو پیاں تاجدار گولڑا لکھ دے نے سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار صدقے ہونے کو مدینے سے چلی باد بغار مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار بن سور کر جو ہوا دلدل حیدر پہ سوار شور اٹھا کے گلے باغے بطول آتا ہے مرحبا مرحبا دین شہادت کا رسول آتا ہے امام دا متھا چومیا سیدہ زینب نے دستار رکھی اکھاں بھریاں آئیاں نے او ماں دیاں گلاں او وفاواں یاد نے سیدہ خاتون جنت نے 3 رمضان نو ہاتھ پکڑ کے کیا سینی زینب 11 ہجری ہے 3 رمضان ہے ہاتھ پکڑ کے کیا سینی زینب میرے حسین دا ساتھ نہ چھڑی میرے حسن دا ساتھ نہ چھڑی آج 50 سال گزر چکے نے تقریباً 49 اس واقعہ نو او گلاں یاد آئیاں ہونگیاں اکھاں بھریاں آئیاں نے سیدہ زینب کہندیاں نے ویر میرے لیے ایک دعا کر دیو صبر دی دعا کرو تو آڈا امتحان تے مکن لگی ہے میرا امتحان شروع ہو جائے گا امام عالی مقام نے دعا کی تھی دلاسہ دین لی ہاتھ سارتے رکھیا فرمایا زینب اگر صبر دا پیمانہ لبریز ہو جائے تیری زبان تے قرآن دی آیت جاری ہوئے میدان کربلا اندر ایک قرآن دی آیت پڑھیے پڑھدا میں میاں ممبران تے عالم پڑھ دین خطیب پڑھ دین قاری پڑھ دینے پر حسین تیرا قرآن پڑھنا کمال ہے تیری مثال نہیں مل دی صبر دی آیت او پیا پڑھ جائے جدے پتران دے لاشے پہ ہوئے نے جدے 6 بیرامان دے لاشے پہ ہوئے نے جندے پتیجیاں دے لاشے پہ ہوئے نے کیسا منظر ہوئے گا جدو امام نے لاشان دے ڈھیرج پڑے آئے گا وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون دلاسا دے کے خیمے تو باہر آئے کی خیال نے امام نو علا دیتا ہے کی خیال جد مراج نبی نو ہویا جد مراج نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا جد علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا جدوں وار حسین دایا خیمے وچوں بی بی زینب نکلی جس برقع منہ تے پایا پکڑ لگام گھوڑے دی آنکھیں لے چڑھ مڑی دے آ جایا امام سواری تے اسوار ہوئے دشمن دے سامنے آئے یزیدیاں نو آ کے فرمایا او یزیدیو اکھاں کھول کے دیکھو میں کون حسین میں ہوئی ہاں جدی خاطر حضور نے سجدے لمے کیتے میں ہوئی ہاں 40,000 دے مجمع دے اندر جندی خاطر منبر چھوڑی ہے میں ہوئی ہاں جنہوں فرمایا حسین میرے وچوں میں حسین دے وچوں امام دے خطبے دا ظالماتی اثر نہیں فرمائے یزیدیو تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے تقسیم
हुई दौलत दीन घर से हमारे, पढ़ता रहा जिबरील अमीन घर से हमारे। 26,000 वारी जिदे नाने दी बारगाह च जिबरील अमीन आन, ओ हुसैन पे कहने पढ़ता रहा जिबरील अमीन घर से हमारे। शाहों को मिला ताज नगी घर से हमारे, मोहम्मद के नवासे हैं वतन दूर हमारा। जो था आदम से भी पहले वो था नूर हमारा। यजीदियां ते असर ना आए, इमाम दी तकरीर दो इब्ने सल्लान तीर चलाया, मुकाबले अंदर आंदा है, वासले जहन्नम हो जांदा है। एक रवायत मेरी नजर चों भी गुजरी है, क्योंकि तारीखी वाकया है जेड़े ज्यादा इतराज कर देन उन्हां दियां किताबां ही तो मेरी मुतालिया च एक किताब गुजरी जिदा नाम शहादत हुसैन है। अज ही मैं पढ़ रहा सी एक रवायत उन्हां भी लिखी दियो बंदियां तगड़े आलिम कि मैदान करबला दे अंदर यकबार की हमला कर दिता। जदों इमाम बड़ी देर तक जुर्रत दे नाल लड़े, जवान मर्दी दे नाल लड़े, यजीदियां दियां सफां दे रुख बदलाए, गर्दना हवाई चुड़दियां पईयां नजर आंदियां। उस दौरान यजीदियां ने कहा सूल तोड़ दियो, दस्तूर तोड़ दियो, यकबार की हमला कर दियो। कल्ला हुसैन इब्ने अली मैदान करबला चाहे हजारां दा लश्कर है, तीरां दा मींह वस गया है। हया भुल गए, नबी दी आल दा एहतराम भुल गए। जिन्नू प्यास लगे मेरा नबी जुबान मुंह च दे दे, जिदे लई सजदा लम्मा कर देण कि हुसैन जरा तस्कीन हासिल कर ले, हुसैन नू सुकून मिल जाए। इत्थे मैदान करबला दे अंदर तीरां दा मींह बरसा दिता है, नेज़ियां दियां नियां सीधियां कर दितियां। इमाम दे सीने पाक दे अंदर एक जालिम ने धोखे दे नाल नेज़ा मारिया, गहरा जख्म आया। इमाम नडाल होके सवारी तो जमीन ते गिरदे ने, बेदिल हो इंज डिगा हुसैन यारो, बेदिल हो इंज डिगा हुसैन यारो, जिवें डिग पिया वर्क कुरानो। बेअदबी दी हद हो गई, बेअदबी दी हद हो गई। एक कूक उठी आसमानों, अज जनाजा महर वफादा उठ चले आए इस जगह लो। इमाम जमीन ते ने तलवारां दे वार चल पे, जुल्म दी हद हो गई है। एक जालिम अगे वधदा है, सर तो दस्तार उतार दाए, ये भी हया नहीं कीता। ये ते दस्तार होई है जड़ी हजूर मिराज ते पहन के गए सन, दस्तार उतार दे। एक जालिम तलवार खिंचदा है, ये तलवार ते जुल्फकार हैदरी है, तलवार खिंच दे। एक जालिम ने अंगूठी उतारना चाहिए, उतरी ना, उन्हें इमाम दी उंगली हाथ तो जुदा कर दी है। जख्मा नल चूर ने शिमर करीब आंदा, फरमाया दुनिया दे कुत्ते पीछे हट जाओ, जांदी वार भी मैनू तोड़ निभा लैन दे, क्योंकि हजूर दे फरामीन इमाम भी जानते होंगे। हुज्जतुल्लाहिल आलमीन दे अंदर इमाम निभानी ये रवायत नकल की है। हजूर ने फरमाया सफेद दाग वाला कुत्ता मेरी आल दा खून पिया पींदा है। शिमर दे वजूद ते सफेद दाग सन, शिमर दे वजूद दे। इमाम ने फरमाया पीछे हट जाओ, जान दीवार भी तोड़ निभा लैन दे। मैदान करबला अंदर नमाज नीति है, सर सजदे दे विच रखे है, तस्बीहां जारी ने। लईन इमाम दा गला पिया कटदा है, कायनात पुकार उठी कुरान दे कारी, सह सह डिठे पर नमाज दा कारी कोई। कुरान दे कारी सह सह डिठे पर नमाज दा कारी कोई। नमाज दा कारी इको भी
ویر زینب دا نماز دا قاری، اکھو ویر زینب دا جی خنجر ہیٹھ ہوئی تیغ حلق کتے، یعنی خنجر نال گلا پیا کٹ دے، تیغ حلق کتے سر ہے وچ سجدے، ذرا افنا زہرا دلال کیتی، قلم رون لگی جدو لکھن لگی، جو آلے رسول دے نال بیتی، اے امیر اسلام دی لاج کرن نہیں فاسقو فاجر دی بیعت کیتی، امام دی شہادت ہو گئی ہے، گلا تن تو جدا کر دیتا ہے ظالمہ نے، انا للہ و انا الیہ راجعون۔ میں لے دیو بندے علماء دیاں کتابیں دی خان لی تیارا، اس قدر ظلم دی حد کر دیتی ہے، کوڑیاں دیاں سنباں دے نال امام دے لاشے پاک نو روندیا جا رہا ہے، اجے بھی حسد بغض دی اگ نہیں مٹی، یزیدیت دی اگ جڑی انہاں دیاں سینیاں پئی پھڑک دی ہے، او دی پیاس نہیں انہاں دی بجھی، شہادت ہو گئی ہے، نواز رسول دے جسم پاک نو کوڑیاں دیاں سنباں نال پہ روند دے لے۔ مسلمانہ ذرا سوچتا صحیح، ایک کان جنہوں حضور نے فرمایا میرے پھول نے، حضور فرمایا ہے میرے پتر نے، فرمایا ہے جنت دیاں جواناں دے سردار نے، آج کلمہ پڑھنا لے نام نہاد مسلم کی آل پہ کر دل، حضور دی آل دے نل، ادھر گھوڑیاں دیاں سنباں نل امام دے راشہ پاک نو رونیاں جا رہی ہے، ادھر جڑیاں پاک شہزادیاں خیمیاں دے وچ موجود نے، انہاں دے دل تے کی گزر دی ہوئے گی، پردے دار بیویاں خیمیاں دے وچ موجود نے، سیدہ سکینہ خیمے دی اور چو منظر پیاں دیکھ دیاں نے، بازار دے اندر تھوڑا جیا گرمی سردی ہو جائے، تھیاں بہناں بیٹیاں دروازے دا رخ کر دیاں، اے اہل بیت دیاں شہزادیاں پاک بیویاں پردے دار تے اپنی جگہ تے موجود نے، لیکن سیدہ سکینہ پردے دی اور چو باہر نہیں نکلی، ایڈی حیا والی ہے، اس قدر چادر تطہیر دا فکر ہے، کیونکہ وارث نہیں پردے دیاں، پردے دی اوڑ چو منظر پیاں دیکھ دیاں، عرض کر دیاں نے پھپھی جان ابو جان دی سواری خالی ہو گئی ہے، ظالم گھوڑے پہ دوڑان دے، امام دے لاشے پاک دے اوپر، انہاں شہزادیاں دے دل دے اوپر کی گزر دی ہوئے گی، میدان کربلائے ظلم دی حد کر دیتی ہے، اخیر ہو گئی ہے، شہزادیو تواڈی جرت نو لکھاں سلام، تواڈے پردے نو لکھاں سلام، تواڈے صبر نو لکھاں سلام، تواڈی استقامت نو لکھاں سلام، اے در اہل بیت اطہار اور رفقا دے 72 تن میدان کربلا چ پے ہوئے نے، انہاں نے نمازاں نہیں چھڈیاں، انہاں نے کربلا چ قرآن دی تلاوت نہیں چھڈی، انہاں رب دی رضا نو منیا ہے، آنسو تا نکلی آندن، جدوں پیارے جدائی ہو جان، جدوں قریبی چلے جان، پھر اکھاں تا نامی رہنیاں، پھر روندے تا امام زین العابدین، واقعہ کربلا تو بعد کسی نے ہنس دیا نہیں ویکھیا، 5 ہستیاں بڑا روئیاں، مفتی احمد یار خان نعیمی گجراتی لکھ دین، آدم علیہ السلام بڑا روئے جدوں جنت تو زمین تے آئے، نوح علیہ السلام بڑا روئے، یعقوب علیہ السلام یوسف علیہ السلام دی جدائی اچ بڑا روئے، چوتھے نمبر تے سیدہ زہرا بطول حضور دے وصال تو بعد 6 ماہ زندہ رہیاں، کسی نے ہنس دیاں نہیں ویکھیا، اے بڑا روئیاں، 5ویں نمبر تے امام زین العابدین نے جڑے کربلا دے واقعہ تو بعد بڑا روئے، ایک بندے نے کیا تہاڈیاں اکھاں نامی رہنیاں روندے ہی رہندے ہو، کی وجہ ہے؟ فرمایا جدیاں اکھاں دے سامنے بھائی ذبح ہو جان، جدیاں اکھاں دے سامنے 6 چچے ذبح ہو جان،
جدیاں اکھاں دے سامنے باپ دی شہادت ہو جائے اودیاں اکھاں کیوں نہ نم رہن کیوں نہ میں رواں اس لیے آنسو جاری رہندے تن ان ہستیاں دی استقامت نو لکھاں سلام امام دا سر نیزے دی نوک تے ہے امام نے قرآن پڑھ کے دسیا ہے کہ سیکھاں اتے مکھن پکانا اتا یوکھا ڈاڈا کمے بچڑے دے کے یار منونا واہ حسین کہہ لو ذرا اچھی آواز نال واہ حسین واہ حسین واہ حسین میں کہاں گا آنکھ دی ٹھنڈک دل دا چین تسی زور نال کہنا یا حسن یا حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین اسی دوواں نو منن والے ہاں آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین سیکاں اتے مکھن پکانا اتنا بڑائی اوکھا کمے بچڑے دے کے یار منونا اتنا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے یہ تخت لئی جانا دیتیاں دیاں تے ذکر مٹ جاندے کروڑا شہادتاں نے پر انہاں ارباں شہادتاں کروڑاں اندر حسین دی شہادت دا ذکر نہیں مکیا کیونکہ حسین نے مال لئی جان نہیں دیتی نانے دے دین لئی جان دیتی ہے عرض کیتا ہے گا نانا تسی سجدے چ مینوں کندیاں تو نہیں ڈگن دیتا حسین تواڈے دین نو نہیں ڈگن دے گا پر بچڑے دے کے یار منونا اتا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے لکھاں زر بھر کے پر حسین نے امت خریدی پر حسین نے امت خریدی سر نیزے دی نوک تے چڑھ کے بقیہ تذکرہ جڑا ہے ذکر اہل بیت اطہار دا سفر شام اگلے جمعے تو شروع کر دیا میرا معمول ہوندہ ہے کہ میں کوشش ہوندی ہے جمعہ نہ چھوڑا 10 محرم دی تاریخ ایسی ہوندی ہے بندے سال پہلے ٹائم لے لیندے یعنی انہیں 10 محرم اگلے سال دی آئی نہیں تے بندے ایسے محرم میں